ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے، اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے۔ اے انسان ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی ماں اور بہنوں، اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر انسان دیاں خواہشات دا ذکر فرمایا انسان نو جڑی چیز دی طلب ہوندی ہے، اگر انہوں او مل جائے او اگلی چیز دی طلب کردہ ہے، حتیٰ کہ مثال کہ انسان 1,00,000 روپے دی طلب کردہ ہے، 1,00,000 مل جائے وہ دوسرے لاکھ دی کرے گا، دوسرا مل جائے تیسرے دی کرے گا، گاڑی مل جائے اگلی گاڑی دی خواہش کرے گا، بنگلہ مل جائے اگلے بنگلے دی خواہش کرے گا۔ انسان ہر وقت بہتر تو بہتر دی خواہش رکھتا ہے۔ اللہ پاک نے اس مقام تے اس صورت نو نازل فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر، فرمایا انسان دا جڑا پیٹ ہے وہ صرف اور صرف قبر دی مٹی ہی بھر سکتی ہے، ویسے بھر سکدا نہیں۔ ایک قرآن دا ترجمہ اور فیصلہ ہے۔ حضرات، یہ دنیا دیاں خواہشاں نے اللہ تعالیٰ نے اس مقام تے قرآن پاک دے اندر اللہ پاک نے انسان دیاں دنیا دیاں خواہشاں بھی بیان فرمائیاں نے، اور اللہ پاک نے مرن تو بعد بھی انسان دیاں چند خواہشات ہون گیاں جنہاں دا ذکر اللہ نے اپنے قرآن اندر فرمایا۔ تسی کہو گے مرن تو بعد بندہ مر گیا ختم ہو گیا، او خواہشاں کیویں دیاں؟ حضرات، 8 خواہشات اللہ نے انسان دیاں مرن تو بعد اپنے قرآن اندر بیان فرمائیاں نے۔ بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا اور آج دے خطبہ جمعہ نو اپنے دل دیاں تختیاں تے منقش کر کے لے جانا۔ او لوگو، جویں دے فتنے ساڑے ملک پاکستان دے اندر اور پوری دنیا دے اندر جتنے فتنے تنو نظر آ رہے نے، آزمائشاں اور موتاں اور نوجواناں دا کثرت دے نال مر جانا، انتقال کر جانا، وفات پا جانا، اور فحاشی اور یعنی اللہ دے قدم با قدم عذاب آنا، اے نبی پاک علیہ السلام نے 1400 سال پہلے دسے ہے کہ قیامت دے قریب اے معاملات ہونگے۔ اور میری عقل، میری فہم و فراست اے آخری دور جڑا چل رہا وے، کیونکہ ہر گناہ اس دور دے اندر موجود ہے۔ حضرات، دعا کرو اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے۔ چند دن پہلے ایک جگہ تے میں گیا، دم کرن واسطے ایک عورت دے، ایک نوجوان مرد دے او دے اندر ایک جن حاضر ہویا، میں نو کہن لگا
حضرت جی تسی قرآن لے کے آؤ، قرآن میرے ہاتھ دے اندر دیو۔ اپنے سر تے قرآن رکھ کے کہن لگا اس سال جیڑا بندہ بھی عمرے تے گیا او دا عمرہ قبول نہیں جے ہویا۔ اے جڑیاں تواڈے پاکستان اندر نیکیاں ہو رہی نے، میری عمر بہت زیادہ ہے، کسے دی نیکی قبول نہیں جے ہو رہی، قیامت قریب ہے۔ اللہ دی قسم ہے گلاں سن کے مینوں یاد آ رہا ہے کہ عمرہ کرنے واسطے لوگ جا رہے نے تے سیلفی دا انتظار ہے۔ عمرہ لوگاں نو دکھان واسطے اور حج لوگاں نو دکھان واسطے ہمہ تن گوش ہو کے بیٹھو۔ اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، آکھیا فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ فِي الْغُمَامِ، فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا۔ میری ابیرا فرمایا جدو انسان مر جاندا وے ایدیاں مرن تو بعد چند خواہشات ہون گیاں۔ میری ابیرا توجہ کرنا درا، اور جڑا گناہگار بندہ ہوئے گا او خواہشاں کرے گا، جڑا مرن والا نیک بندہ ہوئے گا او بھی حسرتاں جنت دیاں رکھے گا، اور جڑا نیک مر گیا وے او دی حسرت جنت ہوئے گی، او دی خواہش جنت ہوئے گی۔ تے جیڑا بندہ مر جاندہ بد بندہ او گناہگار بندہ مرن تو بعد اے دنیا تے واپس جان دی خواہش کرے گا، اللہ منو ایک دفعہ واپس بیج دے۔ میرے ابیرا توجہ کرنا درا، اے چند خواہشات دا ذکر کائنات دے رب نے کیتا وے۔ فرمایا اللہ دے قرآن وال غور کرے آج دارا، توجہ کرے آج میرے پاک پیغمبر آمین دے لال ساری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا نے آکھیا، میرے مرشد پاک فرمان دینے فرمایا جمعرات دا دن ہوئے گا تے رات ہر بندہ رات نو سون لگیا، اپنے دل دے اندر ایک گلاں رکھ کے سوے گا۔ دن چڑھے گا میں فلاں یونیورسٹی دے اندر جاواں گا، دن چڑھے گا میں فلاں جگہ تے کام کرنے واسطے جاواں گا، دن چڑھے گا میں جمعہ پڑھنے واسطے جاواں گا، دن چڑھے گا میں اللہ پاک دی رحمت دے نال فلاں کام کرن واسطے جاواں گا۔ میرے آقا نے آکھیا وے اے کملی والے مرشد فرمان دینے فرمایا جمعہ دا دن آغاز ہو جاوے گا، اور جمعہ دے دن دا سورج نکل جاوے گا، اور جدو جمعہ دے دن دا آج دے دن دا فرمایا آغاز ہوئے گا، کوئی بندہ خیتاں وال پیا جاندا وے، کوئی بندہ اپنے کاروبار وال پیا جاندا ہے، کوئی بندہ اپنی دکان تے جا رہا وے، کوئی بندہ مسجد دے اندر جا رہا وے، کوئی بندہ سکول دی طرف جا رہا وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا ایک آواز آنی شروع ہو جائے گی، اتنی دردناک آواز ہوئے گی، فرمایا اے جڑے سفر تے نکلے ہوئے نے آواز ایک دم آواز آئے گی تے اے نام دے کنام دے پردے جڑے نے پھٹ جانگے، میرے ابیرا جدو کرنا دے اور پردے پھٹ جامنگے، میرے ابیرا تھی ایک آواز آئے گی، آواز دی وجہ تو لوگ سہم جانگے اور لوگ پریشان ہو جامنگے، تے کائنات دے رب دا قرآن بولے آؤ فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا، فرمایا جڑے آسمان نے نا اے ترجمہ اللہ
اللہ دی قرآن دا فرمایا جڑے آسمان نے نا اے ٹوٹ کے بدلاں دے اوپر گر جاون گے اے پھٹ کے بدلاں دے اوپر گر جاون گے فرمایا وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا فرمایا جڑے آسمان دے فرشتے نے اے جتھے آم دے جتھے زمین وال آونے شروع ہو جاون گے اے گروہاں دے گروہ زمین وال آونے شروع ہو جاون گے فرمایا اتنا سخت دن ہوئے گا مالک کائنات فرمان دینے اذا الشمس کوورت واذا النجوم انقدرت واذا الجبال سيرت واذا الاشار اطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء كشطت واذا الجحيم سعرت واذا الجنة أزلفت علمت نفس ما احضرت فرمایا آواز آئے گی تے آواز آؤں دی وجہ تو میرے ابیرہ توجہ کرنا دے پردے جدوں پھٹ جاون گے اور لوگ پریشان ہو جان گے لوگ خوف زدہ ہو جان گے فرمایا وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ لوگ اپنے ہوش ختم کر دے ون گے ماں دودھ پلا رہی ہے اپنے بچے نو اپنے گود اندر بٹھا کے آواز آئے گی اے بچے نو اٹھا کے پھینک دے گی ترجمہ تیاں پارا سورہ شمل فرمایا جدو ماں اٹھا کے پھینکے گی میرے ابیرہ ایک خوف زدہ ہر بندہ پریشان ہو جاوے گا میرے ابیرہ توجہ فرمایا جنانو حمل ہویا ماں اپنا حمل گرا دے گی اونٹنی اپنا حمل گرا دے گی میرے ابیرہ رب دا قرآن فرمایا وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ میرے ابیرہ فرمایا چاند ستارے بے نور ہو جان گے زمین برابر ہو جائے گی انسان مر جان گے جانور مر جان گے تے اللہ دا حکم آئے گا بادشاہ دا آڈر آئے گا جبریل موت دی گاڑ دے اندر اتر جاؤ فرشتیانوں کہہ دیو اے موت دی گاڑ دے اندر اتر جاؤ اے موت دے اندر فرشتیاں تے بھی موت آ جاوے گی میرے ابیرہ فرمایا اس دن بڑا سخت دن ہوئے گا اور جدوں فرشتیاں تے موت آ جائے گی کائنات دا بادشاہ مالک فرمان گے اس دن اللہ دی عدالت لگ جائے گی اللہ دا حکم ہوئے گا آواز اللہ دی طرف آنی شروع ہو جائے گی الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین عسیرا فرمایا اللہ کہنے گے اور دسو آج بادشاہ کون ہے اور دسو آج بادشاہیاں کھدیاں نے اور دسو آج مشکل کشا کون ہے اور دسو آج حاجت روا کون ہے اور دسو آج ساری کائنات دا پالن والا اللہ نا میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے
آسماناں تو بارش دا نزول ہو جاوے گا آسماناں تو بارش برس رہی ہے میرے ابیرا میرے آقا فرمان دینے 40 دن بارش ہوندی رہے گی اللہ دی زمین تے ہر پاسے پانی ہی پانی ہوئے گا میرے ابیرا جدو پانی ہوئے گا اللہ دی زمین تے پھر اللہ حکم دے گا زمینوں اے پانی پی جا پانی پی جاؤ اور جدو پانی ختم ہو جائے گا اے زمین خشک ہوئے گی تے پھر دوسری آواز آئے گی اے آواز کیڑی ہے اور جدے بارے میرے آقا نے آکھیا وے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جدو میں معراج تے گیا ایک فرشتے نے سور ہاتھ دے اندر پکڑیا ہویا ایک بہت بڑی چیز ہاتھ دے اندر پکڑی او دا چہرہ اللہ والے اور کدو رب دا حکم آوے میں سور پھونک دیواں میرے ابیرا فرمایا جدو بارش ہوئے گی تے زمین تے پانی سارا زمین پی جاوے گی میرے ابیرا پھر دوسری آواز آئے گی فرمایا شور پھونکیا جائے گا تے قبراں ساریاں پھٹ جان گیاں ساریاں قبراں پھٹ جان گیاں میرے ابیرا توجہ کرنا دراؤ فرمایا جدوں قبراں پھٹ جان گیاں تے لوگ قبراں چو باہر آکے کہن گے یار انج لگ داوے اور جویں ساڈیاں قبراں تے کھڑیاں ہو کے کسے نے آوازاں لائیاں نے اتنی دردناک آواز ہوئے گی اتنی سخت آواز ہوئے گی میرے ابیرا توجہ اور جدو قبراں چو لوگ نکلن گے میرے ابیرا میدان محشر دی طرف چل پین گے اور جدو قبر پھٹے گی لوگ اور جدو زندہ ہون گے مرن تو بعد اور پہلی خواہش کرن گے اور پہلے نمبر تے کی کہن گے فرمایا یا لیتنی کنت ترابا میرے ابیرا ایک کہن گے یا لیتنی کنت ترابا ہائے کاش میں مٹی ہوندا مینوں اٹھایا نہ جاندا یا لیتنی کنت ترابا ہائے کاش میں مٹی ہوندا تے میں مٹی دے اندر ہی مٹی بن جاندا یا لیتنی کنت ترابا ہائے کاش میں مٹی ہوندا تے میں پانی دے اندر ہی رڑ جاندا یا لیتنی کنت ترابا ہائے کاش میں انسان نہ ہوندا ہائے کاش میں مٹی ہوندا تے ختم ہو جاندا مٹی دے اندر یا لیتنی کنت ترابا فرمایا کاش میں مٹی ہوندا مینوں اللہ دی عدالت دا سامنا نہ کرنا پیندا یا لیتنی کنت ترابا ہائے کاش میں مٹی ہوندا تے مینوں آمینہ دے لال دا سامنا نہ کرنا پیندا ہائے کاش میں مٹی ہوندا تے میں اللہ دی عدالت دے اندر نہ جاندا ہائے کاش میں مٹی ہوندا تے مینوں اللہ پاک دا سامنا نہ کرنا پیندا پہلی خواہش کرے گا قبر چو اٹھ دیاں میں مٹی ہوندا تے مٹی اندر ہی میں ختم ہو جاندا فرمایا مٹی چو انج قبراں پھٹیاں انسان نکلے کہے گا یا لیتنی کنت ترابا ہائے کاش مینوں اٹھایا نہ جاندا مینوں مٹی نال میں مٹی ہو کے ختم ہو جاندا اور بڑے صحابہ نبی پاک دے جانثار اے ہوئی دعا کریا کر دے ہائے کاش میں ایک پتا ہوندا ہائے کاش میں ایک جانور ہوندا مینوں انسان نہ بنایا جاندا حساب دینا پیندا ہے او لوگو جدو مر جانا ہے مرم تو بعد جدو کائنات دے رب نے دوبارہ اٹھانا ہے قیامت دا منظر ہوئے گا انسان خواہش کرے گا ہائے یا ویلاتا فرمایا اللہ میں مٹی ہوندا ختم ہو جاندا یا لیتنی کنت ترابا
اور دوسری خواہش جدو انسان نکل کے اللہ دی عدالت وال جائے گا. توجہ کرنا درام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ امی عائشہ فرماندیاں نے جدو لوگ جان گے کپڑا بدن تے نہیں ہوئے گا, کوئی کسی نو ویکھے گا آمین آمد لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری حمیرہ اتنا سخت دن ہوئے گا کوئی کسی وال نہیں ویکھے گا. اللہ دی عدالت اور اللہ دا غصہ غضب اللہ دا سارے امتے تاری ہوئے گا, کوئی کسی نو ویکھن دی جرت نہیں کرے گا. اور جدو لوگ قبرہ چو نکل کے اللہ دی عدالت وال چل کے جان گے عزیزان وال میری مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمین آمد لال دا نام آ جاوے خوش ہو کے اللہ اللہ جایا کرو نبی دی ذات درود پڑھنا اے عمل بڑا بڑا دے آسمان دے فرشتے بھی پڑھ دینے کائنات دا رب بھی خود بھی نبی دی ذات درود پڑھ دا دے. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا ایمان والیو نبی دا نام آ جاوے بدبخت بندہ دے اور بے ایمان بندہ وے جڑا نبی پاک دا نام سندا اے درود نہیں پڑھدا اے تسی پڑھیا کرو میں بھی پڑھنا وا. کائنات دا رب بھی پڑھدا مسجد دے اندر اور تہاڈی آواز بلند ہونی چاہیے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے ابیرہ میرے آقا نے آکھے آوے ہر بندہ جا رہے آوے اللہ دی عدالت وال جا رہے آوے اپنے غلامانو یاد کر رہے آوے. اے کاش منو پتا ہوندہ آج منو قبر چو زندہ کیتا جائے گا. آج کئی لوگ ایسے نے اور کئی غلط قسم دے علماء کرام آندے نے اور جدو مر جانا دوبارہ کھڑا نہیں کیتا جاوے گا, دوبارہ نہیں اٹھانا رب نے. میرے ابیرہ اے بندے گناہگار قبر چو باہر آئے نے تے روندے ہوئے کہنگے اے کاش مینوں پتا ہوندا مینوں اٹھایا جانا سی میں برائی نہ کردا, مینوں پتا ہوندا کہ مینوں دوبارہ زندہ کیتا جانا میں اللہ پاک دیاں بغاوتاں نہ کردا. اگر میں نو پتا ہوندہ کہ دوبارہ اللہ دی عدالت دا سامنا کرنا پینا میں تے میں اپنی بہنہ دا حق نہ کھاندہ. آج شمر شرمسار ہو کے جا رہے آوے اپنے نال گلہ کردہ ہویا جا رہے آوے. میرے ابیرہ عدالت الہی میرے ابیرہ اے منظر جیڑاوے حضرات اللہ دی کرسی لگ جاوے گی. کوئی بندہ اپنے پسینے آندے اندر کوئی بندہ اپنے غلامانو یاد کر کے رو رہے آوے اے سایہ کوئی نہیں سایہ کوئی نہیں. میرے ابیرہ آمین آمد لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا سجدے دے اندر چلے جانگے. اللہ دا غضب تھے اللہ دا غصہ بہت زیادہ ہوئے گا. میرے ابیرہ میرے آقا فرمان دینے جدو اللہ تعالیٰ جو غصے دے اندر دنیا ساری کھڑی ہے تے اللہ اوتھے کہنگے الملک یوم ایزن الحق للرحمن. میرے ابیرہ اللہ کہنگے ہے کوئی خالق تے میرے سامنے آوے ہے کوئی مالک میرے سامنے آوے. اللہ دا غضب تے غصہ سارے امتے تاری
ہوئے گا۔ آمینہ دلال فرمان دینے اللہ غصے دے اندر آوازاں دے کے کہن گے ہے کوئی جڑا دنیا تے دعوے کرنے والا میں کرنے والا ماں میں پڑھنے والا ماں میں فلاں ماں میں اولادہ دین والا ماں۔ فرمایا ہے کوئی ایسا تے میرے سامنے آوے ہے کوئی اولادہ دین والا میرے سامنے آوے۔ میرے ابیرا اللہ غصے نال جدوں بار بار سوال کرنگے اے مسلمانوں اوتھے کھڑا ہون والا کوئی نہیں ہوئے گا، اوتھے اللہ دا صلاح دے سامنے کھڑا ہون والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ فرمان گے دنیا تے بڑے دعوے کرنے والے آؤ میں تینوں جنت لے کے جاواں گا۔ فرمایا ہے کوئی جنت دا داخلہ دین والا میرے ابیرا میرے آقا فرمان دینے اللہ دا غصہ وے کے میں سجدے پہ جاواں گا۔ اور جدو نبی پاک سجدے اندر جان گے اور تھوڑا جیا اللہ دا غصہ ٹھنڈا ہو جاوے گا۔ فرمایا میرے نبی بھی کھڑے نے کوئی کسی دی سفارش نہیں کرے گا۔ اے میرے محبوب نے سجدہ کر لیا وے اینا سجدہ کر کے دسے آوے کہ منگن والا انسان دین والا کلا رحمان۔ اب ایکھو نبی دا سجدے دے اندر رونا میرے آقا فرمان دینے اللہ دا غصہ تھوڑا جیا ٹھنڈا ہو جاوے گا۔ اللہ کہن گے ارفع رأسک یا محمد ارفع رأسک یا رسول اللہ۔ اللہ دے نبی اٹھ جاؤ کی چاندے ہو؟ فرمایا اللہ سونیا اے لوگ پاگلاں دی طرح چل رہے نے لوگ انجنے جویں نشہ کیتا ہویا وے اللہ میری امت ذلیل ہو رہی ہے اللہ لوگ پریشان ہو رہے نے اللہ لوگ پاگلاں دی طرح چل رہے نے بادشاہ گرمی بڑی ہے حساب شروع کر دے اللہ حساب شروع کر دے۔ میرے ابیرا جدو اللہ دے نبی کہن گے میرے ابیرا تے میرے بادشاہ نا اپنی پنڈلی اے لات جیڑی ہے اللہ تعالیٰ اپنی پنڈلی ننگی کر دے منگے اور جدو پنڈلی ننگی ہوئے گی میرے پاک پیغمبر دے سینے تے قرآن آیا وے مالک کائنات فرمان دینے یوم یکشف عن ساقیوں ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون۔ میرے ابیرا جدو اللہ پنڈلی ننگی کر دے ونگے تے سارے مسلمان نمازاں پڑھنے والے مسلمانوں اللہ دی عبادت کرنے والے جڑے ہونگے اور جناب دی فجر مسجد دے اندر ہوئے گی اور جناب دی ظہر مسجد دے اندر ہوئے گی اور جڑے عصر تے مغرب تے عشاء دا خیال رکھن والے اللہ دی زمین تے سجدے کرنے والے اللہ دے سامنے ساری رات رکوع کرنے والے ساری رات سجدے کرنے والے اے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے سامنے رونے دی ایسا کی دے ایک پیاس بجانے نو اور جنا میرے آقا نے آنکھیں آوے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا سارے سجدے دے اندر چلے جان گے سجدہ ریز ہو جان گے میرے ابیرہ تے جڑے اللہ دے نا فرمان نے جڑے اللہ دیاں بغاوتاں کرنے والے مسلمانوں اللہ سانو ایڈی ذلت دا سامنا نہ کرنا پوے اللہ دیاں بغاوتاں کرنے والے اے سجدے اندر جان دی کوشش کرنگے اے نام دے اللہ جسم دے اندر اے سریے تے راڈ پا دے وے گا
اے سجدہ نہیں کر سکن گے کوشش بڑی کرن گے اے سجدے اندر جا نہیں سکن گے تے رون گے ہائے کاش اسی دنیا تے نماز پڑھ دے تے اللہ سامنے سجدہ کر دے اے مسلمانوں آج رب نو ویکھیا نہیں تے تہجد اسی پڑھنے آج رب نو ویکھیا نہیں اسی نمازاں دا خیال رکھنے اس کلے دی رضا واسطے نماز پڑھنے آج اللہ نو ویکھیا کوئی نہیں تے پھر بھی اسی رب دے سامنے دعاواں کرنے آج اللہ نو ویکھیا نہیں آج اسی التجاواں رب دے سامنے رکھنے اسا اللہ نو ویکھیا نہیں آج سارے دکھ جڑے نے اسی رب دے سامنے رکھنے اور کیسا منظر ہوئے گا اللہ پنڈلی ننگی کر دین گے تے سارے سجدے اندر ہونگے تے جڑے بد دنیا تے نماز نہ پڑھنے والے فرمایا او سجدہ نہیں کر سکن گے تے رون گے تے کہن گے اگلی خواہش کرن گے کہن گے یا لیتنی قدمت لحیاتی اے کاش اسا آخرت واسطے کچھ کر لیا ہوندا یا لیتنی قدمت لحیاتی اے کاش اسی فرض نمازاں پڑھ لیا ہوندیاں یا لیتنی قدمت لی حیاتی اے کاش اسی روزے رکھ دے یا لیتنی قدمت لی حیاتی اے کاش اسا زندگی اندر سچ بول دے اے کاش اسی غیبت نہ کر دے اے کاش اسی ڈکیٹیاں چوریاں نہ کر دے یا لیتنی قدمت لی حیاتی اے کاش اسی غریباں دا حق نہ کھاندے یا لیتنی قدمت لی حیاتی اے کاش اسی دنیا تے نیک بندیاں دے بارے پروپیگنڈا نہ کر دے اپنے دل دے اندر نفرت نہ رکھ دے اپنے دل دے اندر حسد نہ رکھ دے اپنے دل دے اندر منافقت نہ رکھ دے اپنے دل دے اندر غصہ نہ رکھ دے اے شرمسار ہو گیا وے میرے ابیرا اے بے ایمان کہندا یا لیتنی قدمت لی حیاتی ہائے کاش میں آخرت واسطے کچھ کر لیندا حضرات توجہ آقا فرماندے نے فرمایا جڑا نیک بندہ ہوئے گا فرمایا اے دا چہرہ انج چمک رہا ہوئے گا جویں 14ویں رات دا چن چمک داوے نیک دا چہرہ چمک رہا ہوئے گا تے جڑا بد ہوئے گا اے دا چہرہ سیاہ ہو جاوے گا اللہ دیاں دنیا تے نا فرمانیاں کرنے والا اے دا چہرہ جڑا رنگ تبدیل ہو جاوے گا اے دے چہرے دی رنگت بدل جاوے گی اے دے چہرے تے نور ختم ہو جاوے گا میرے ابیرہ توجہ کرنا اندر آقا فرمان دینے فرمایا ترازو لگ جائے گا اللہ دے ترازو لگ جاوے گا نیکیاں ترازو دے اندر بدیاں ترازو دے اندر غناہ ترازو دے اندر بدکاریاں ترازو دے اندر فرمایا جدو ترازو لگ جاوے گا میرے ابیرہ اے بندہ پریشان ہوئے گا ہر بندے نو پتا وے کہ میں رات میری کتھے گزر دیئے ہر بندے نو پتا وے کہ میں دن دے اندر کنے غریباں دا دل دکھانا ماں ہر بندے نو پتا وے میں اپنے ملازمہ دے نال غلط بیانیاں کرنا ماں ہر بندے نو پتا وے میں اپنی بیکری تے کنا جھوٹ بول کے مال ویچنا ماں ہر بندے نو پتا وے کہ میں اپنے ماں باپ دا بڑا دل دکھایا وے ہر بندے نو پتا وے کہ میری رات اللہ دی نافرمانی دے اندر گزر دیئے ہر بندے نو پتا وے میرا دن اللہ دیاں بغاوت اندر گزر داوے میرے ابیرہ اے بندہ رو رہے آوے عدالت الہی دے اندر ترازو لگ گیا وے اے نوجوان کھڑا وے اے دا بدیاں والا پلا پاری ہو گیا ہے اے بدیاں گناہ جڑے نے ترازو دے اندر آئے نے تے افسوس کرے گا تے آسمان دے فرشتے جڑے نے اللہ اے نانو اے دا نام عمال دے گا اے نوجوانو اللہ دی قسم اے جڑا جمعہ میں کوئی اپنے جمعے نو چار چان نہیں جلانا چاہتا
جاندا اے وقت قریب ہے اللہ دی عدالت لگن والی ہے اللہ تعالی انصاف والی کرسی تے بیٹھن والے نے اے مسلمانوں اج سانو یاد ہوئے اللہ دی عدالت لگن والی ہے تے کوئی نجائز قتل نہ کرے اور سانو پتہ ہوئے انصاف دا دل آن والا وے تے کوئی بھی کسی نو نجائز نہ مارے اور سانو پتہ ہوئے اللہ دی عدالت دے اندر پیش ہونا میں تے کوئی بھی رات سیل میں آؤ تے ٹھٹرام دے اندر نہ گزارے آجی پول گیا یاد کوئی نہیں اور سانو یاد کوئی نہیں میرے ابیرہ توجہ آقا فرمان دینے اے جڑا بدبخت نامہ عمال جیڑا وے میرے ابیرہ اے دے ہاتھ دے اندر نامہ عمال دیتا جائے گا اے بد بندہ وے گناہگار بندہ وے میرے آقا فرمان دینے فرمایا جدو نامہ عمال وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ میرے ابیرہ میرے آقا نے آکھیا سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا ایدہ نامہ عمال فرشتے لے کے کھڑے نے اپنا ہاتھ پیچھے کر لوے گا نام دے آجے نامہ عمال نام دے آجے میں نہیں پکڑنا اے نامہ عمال نہیں ہے اے دے اندر جہنم دا ٹکٹ ہے اے نامہ عمال نہیں ہے اے دے اندر جہنم دے انگارے نے اے نامہ عمال نہیں ہے اے دے اندر تے جہنم دا ٹکٹ ہے نام دے آج میں نہیں پکڑنا نامہ عمال میں نہیں پکڑنا اس پرچینو میں نہیں پکڑنا اس کتاب نو لے جاؤ میں نہیں پکڑنا میرے ابیرہ اے رو رہے آوے حضرات جدے فرشتے نے آقا فرمان دینے اے دے پیٹ دے اندر اپنا ہاتھ گھسا دے ونگے اے دا نامہ عمالے نو اے دے کھبے ہاتھ دے اندر پکڑا دیتا جاوے گا اے مسلمانوں آج گناہ کرن لگیاں تو نہیں سوچ دا میرے ابیرہ آج برائی کرن لگیاں اسی نہیں سوچ دے آج بڑے تکبر دے نال اسی زنا کرنے آج بڑی مشکل دے نال اسی خوش ہو کے برائی کرنے آج بڑے تکبر دے نال اسی برائیاں تے زنا کرنے آج بڑے تکبر دے نال شراب پینے آج بڑے تکبر دے نال جوا کھیڑنے آج اسی بڑے تکبر دے نال قتل کرنے منو کوئی روک نہیں سکدا فلامی تعلق والا فلامی تعلق والا مسلمانوں اگر تینوں ایتھے دنیا دا کوئی جج نہیں روک سکدا تینوں دنیا دا کوئی وکیل نہیں روک سکدا عدالت الہی دے اندر اوتھے ایک ایک پل دا انصاف ہوئے گا اوتھے کوئی پکڑن والا تے کوئی چھڑان والا نہیں ہوئے گا میرے ابیرہ عدالت دے اندر جدو انہوں نامہ عمال دیتا گیا وے روندہ تے اندہ یا لیتانی لم اوتا کتابیا یا لیتانی لم اوتا کتابیا ہائے کاش منو نامہ عمال نام دیتا جاندہ ہائے کاش منو نامہ عمال میرے ہاتھ دے اندر نہ پکڑایا جاندہ میرے ابیرہ توجہ کرنا دارا پہلے کہے گا میں سجدہ نہیں کر سکیا میں نامہ عمال اپنے ہاتھ دے اندر اٹھا لے آوے میرے ابیرام دے کاش میں زندہ ہی نہ کیتا جاندہ میں موت دی نہ اٹھایا جاندہ میرے ابیرہ نامہ عمال پکھڑے آوے اے ظالم رو رہے تے قرآن نے اگلا نقشہ کھچیا سنے آنے مالک کائنات فرمان دینے انہیں نامہ عمال کھبے ہاتھ دے اندر پھڑے آوے تے رو کے آمدہ وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا مَعَ الرَّسُولِ سَبِيلًا میرے ابیرہ آقا فرمان دینے اے اپنا کھبا ہاتھ جیڑا وے
اپنے منہ دے اندر پائے گا تے چکھیاں کٹے گا، اپنے منہ اندر پائے گا تے روئی جائے گا، اپنا ہاتھ چبانا شروع کر دے گا، اپنے ہاتھ نو کٹنا شروع کر دے گا۔ اے ترجمان دے قرآن دا اے رو رہا اج ساڈی دنیا دے، اج ساڈے ملک اندر کوئی بندہ اپنے ہاتھ نو منہ دے اندر پاوے اسی کہنے پاگل ہو گیا جے، اے تے دا دماغ ٹھیک کوئی نہیں، اے تے ظالم ختم ہو گیا جے۔ میرے ابیراؤ نبی علیہ السلام فرمان دینے اے اپنا ہاتھ اپنے منہ اندر پا کے چبائے گا تے پھر یاد کرے گا اگلا ویلا، اگلی گل یاد کرے گا تے پتہ کی کہے گا یار کیڑی گل جدی وجہ تو منو اے نام اعمال میرے کھبے ہاتھ دے اندر دیتا گیا وے، ہر ایک کیرا گناہ ہو گیا وے۔ آقا فرمان دینے انہوں یاد آ گیا وے، انہوں یاد آ گیا وے۔ میرے ابیرات کہے گا ہائے منو یاد آ گیا، اے نام اعمال منو کھبے ہاتھ دے اندر کیوں دیتا گیا وے؟ یاد کہے گا تے کہے گا آکھے گا ہائے یار یاد کر کے کہے گا میں فلاں بندے نو اپنا یار نہ بناندا، میں فلاں نو اپنا بیلی نہ بناندا، اور میرا یار زانی سی تے منو می زنا والے پاسے لا گیا وے، اور میرا یار شرابی سی منو آمدہ سی دو گھٹ پی لے دوبارہ شراب نہ پیویں، اور میرا یار دے کیم تے میں دو گھٹ لائے نے میں ساری زندگی واسطے شرابیہ بن گیا، او دے کیم تے میں زنا کیتا وے ساری زندگی واسطے میں زانی بن گیا، او دے کیم تے میں جوا کھیڑیا تے ساری زندگی واسطے جواریہ بن گیا، او دے کیم تے میں قتل کیتا تے ساری زندگی واسطے مقتول بن گیا، اے دے کیم تے میں سیلمہ تھلمہ ٹھٹرام دے اندر گیا، آج میں ساری زندگی واسطے برا بن گیا۔ یاد کرے گا تے روئے گا، اپنی زبان تو پشتائے گا تے پنجویں خواہش کرے گا، آکھے گا یا لیتانی یا لیتانی لیتانی لم اتخذ فلانا خلیلا، آئے کاش اس جواریے نو میں اپنا یار نہ بنامدا، آئے کاش میں اس شرابی نو یار نہ بنامدا، آئے کاش میں زانی نو یار نہ بنامدا، آئے کاش میں جواریے نو یار نہ بنامدا، آئے کاش اس بے نماز نو میں یار نہ بنامدا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان دینے اے بہترین یار ہوئے اے مسلمانوں، بہترین بیلی ہو جے، بہترین یار ہوئے جیڑا اپنے یار نو غنامہ تو روک داوے، جیڑا اپنے یار نو برائیاں تو روک داوے، جیڑا اپنے یار نو شراب تو روک داوے، جیڑا اپنے یار نو زنا تو روک داوے، جیڑا اپنے یار نو برائیاں تو روک داوے، جیڑا اپنے یار نو مذہب دا رستہ وکھاندا وے سیلمے دا نہیں دکھاندا، جیڑا اپنے یار نو مدرسے دا بوا دکھاندا ہے، میرے ابیرا ٹھٹرام دا نہیں دکھاندا، میرے ابیرا حضرت علی فرمان دینے بہترین یار ہووے جڑا یار نو جہنم تو دور کر دے وے، جہنم تو بچا لوے۔ میرے ابیرا نوجوانوں آج یار او بناویں اے نہ ہووے تیرے مرن تو بعد تیری چار پائنوں کندہ دین والا شرابی ہووے، تیرے مرن تو بعد تیرا یار تیری چار پائنوں کندہ دین والا زانی ہووے، تیری چار پائنوں کندہ دین والا شرابی ہووے، تیری چار پائنوں کندہ دین والا چور ہووے۔ یار انج دے بنایا کر، علماء نال اپنا محبت دا رشتہ رکھیا کر، حافظ قرآن نال محبت دا رشتہ رکھیا کر، قاری قرآن نو یار بنایا کر، نیک لوگاں نو یار بنایا کر، اللہ والیاں نو اپنے قریب رکھیا کر، اللہ والیاں دے نال انہاں دی مجلس اندر بیٹھیا کر، اللہ
اللہ والیاں دیاں تربیتاں دے اندر آیا کر اور جدو مر جاویں گا اور جدو کندہ دین والا کاری قرآن ہوئے گا تیری چار پائی نو کندہ دین والا میرے ابیرہ حافظ قرآن ہوئے گا تیری چار پائی نو کندہ دین والا عالم دین ہوئے گا اور مٹیاں برے مٹیاں پان گے اور جہنم دا ایندھن تیرے اوپر سٹھن گے اور نیک مٹیاں پان گے اللہ انام دی وجہ تو تینوں معاف کر دے گا میرے ابیرہ توجہ تے چھیمی خواہش اے رو رہے آوے تے رو کے کہہ رہے ہائے کاش میں انہوں اپنا یار نہ بنام دا ایک یاری سچے رب والی باقی یاریاں سب کھواریاں نے کلم پاک جیانا ویرد کوئی جدے بچ حقیقتاں ساریاں نے جنہ رب دا در چھاڑ دیتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے میرے ابیرہ اے روندہ ہائے کاش میں نو یار نہ بنام دا ہائے کاش میں برے نو یار نہ بنام دا میرے ابیرہ رب کہہ رہے آوے فرمایا لقد ازلنی انی ذکری بعد اذ جاءنی وکان الشیطان للانسانی خذولا میرے ابیرہ اے ظالم روے گا تے کہے گا منو شیطان نے بہکایا وے ہائے کاش میں شیطان دے پیچھے نہ لگ دا ہائے کاش میں نبی دے رستے تے چال دا میں صحابہ دے رستے تے چال دا میرے ابیرہ جدوں ویکھے گا نیک لوگ جنت اندر جا رہے نے نیک لوگ جنت اندر تے جڑے بد لوگ نے اے جہنم اندر جا رہے نے تے ایتھے رو پوے گا تے کہے گا ہائے کاش قرآن بولے آؤ فرمایا یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما فرمایا ہائے کاش اگر میں نیکیاں کردہ تے منو جنت دا داخلہ مل جانا سی ہائے میں نیکیاں کردہ لوگ نیک جنت اندر جا رہے نے میرے ابیرہ پنجویں چھویں خواہش کرے گا یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول فرمایا ہے کاش میں اللہ دی اطاعت کردہ تھے او دے رسول دی کردہ حضرات دے گناہگار بندہ اور لوگوں حج وقت ہے وقت جمعہ دا ختم ہو چکے آئے آج وقت اپنی نیکیاں اپنا رب دے سامنے کھڑا ہونا بیک اپنی زندگی دے ایام بیک لے اپنی زندگی دے دن بیک لے تیرے زندگی دے لمحات کیویں پہ گزر دینے حضرات چار خواہشات اگلے جمعے دے اندر اونم دا ذکر ہوئے گا بندہ پشتام تو پہلا اے وقت تیرا نیکیاں کرندہ اے وقت تیرا غنام تو بچندہ اے وقت نوجوان لڑکیاں تو بچندہ اے وقت شراب گلو بچندہ اے وقت ہے تیرا گانے آندیاں آوازم دے کولوں بچندہ نہیں تے اسی ہو مانگے اوتھے اے ہوئی ساڑا پشتاوا اور جہنم ساڑا مقدر بن جائے گی اسی لوگ ہی ہو مانگے اوتھے جا کے پشتان نہ لو بہتر ہے آج اپنی زندگی دی اصلاح کر لے فرمایا اتان اللہ و اتان الرسول فرمایا بدبخت روئے گا میں اللہ دی اطاعت کردہ او دے رسول دی گل مندہ تے آج دی ذلت رسوائی تو میں بچ جاندہ انشاءاللہ الرحمن اللہ کے دعا ہے اللہ سنو آخرت دیاں سختیاں تو مفود کر دے وے زندہ رکھ اسلام تے اللہ ساڑا خاتمہ امام تے فرما دے وے اللہ کے دعا ہے جتھو جتھو بھائی آئے نے اللہ سب دی آج دی حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین